نبی دی گال پیا کہ نظر اچھیا کنا سبحان اللہ جیڑا بوٹا اتنا حضرت مولانا عبدالعزیز صاحب رحمت اللہ علیہ لا گئے میں اس دیگل اس مشن دیگل پیا کریں دا کہ اون دی ذات نو من تے صفات نو من غلبات نو من کمالات نو من معجزات نو من اون دی آل نو من اصحاب نو من ازواج نو من اوے فقط ہک نہیں چار بنات نو من تے دلہ عرش تے رب نل کیتیاں سن معراج والی اس رات نو من او دی روزے اقدس وچ طاہر بندہ بن ونج پاک حیات نو من سید المرسلی خاتم الانبیاء جندے قدمان دے تلے صدرات المنتہا اگر سبحان اللہ اچھی سنیں دے کا جملہ دے سا حضرت قاری صاحب بھولا بھن کوئی بھول نہیں سکتا اجے بھی کئی مسلمان بھیرا چپ بیٹھے ہی وہاں کہ بھولا بھن کوئی بھول نہیں سکتا تول برابر تول نہیں سکتا یہ کئی مالک مہر نہ لاوے بندہ ذکر چ بول نہیں سکتا وہاں کہ حق دا دفتر کھولن سکھو رستہ رب دا گولن سکھو حق دا دفتر کھولن سکھو رستہ رب دا گولن سکھو رب کو ملنا چاہتے ہوتا ذکر نبی وچ بولن سکھو سید المرسلی اور بڑا قیمتی جملہ میں جملہ دے نبیاں تے دوہائیں ہاتھ ذرا بلند کر کے آکھنا سبحان اللہ منکر سیندہ نیک نہیں لگدا منکر اوے منکر کہیں بھی گال دا منکر حیات دا منکر معجزات دا منکر اصحاب دا منکر آل اہل بیت دا منکر منکر سیندہ نیک نہیں لگدا عاشق کہیں دی ٹیک نہیں لگدا عاشق کشمیر دے وچ جو آیا ہے کہیں دی ٹیک تے آیا ہے اللہ دے بھروسے تے آیا ہے اچھی آکھنا سبحان اللہ منکر سیندہ نیک نہیں لگدا عاشق کہیں دی ٹیک نہیں لگدا پر جبریل دے جتا جلدن سیندے وال کو سیک نہیں لگدا اس وقت آپ جائیں سید المرسلی خاتم الانبیاء جیندے قدمان دے تلے صدرات المنتہا جیندے قدمان دے تلے صدرات المنتہا فخر کون و مکان دے سارے ارشاد من فخر کون و مکان دے سارے ارشاد من کرے آقا دے حوالے اپنا تن من دھن کرے آقا دے حوالے اپنا تن من دھن کل طاہر شفاعت کر سی مصطفیٰ کل طاہر شفاعت کر سی مصطفیٰ جندے قدمان دے تلے صدرات المنتہا جندے قدمان دے تلے صدرات المنتہا سید المرسلی خاتم الانبیاء جندے قدمان دے